یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم وان تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر ذالک خیر واحسن تأویلا۔ او ایمان والے او اطاعت کرو اللہ تے دے رسول دی، کسے گل چ رولا پی جائے انہوں اللہ تے دے رسول دی عدالت چ لے آؤ، جو فیصلہ اللہ تے دا رسول کر دے انہوں من لو، باقی بولو۔ قرآن کہندا ہے ان تطیعوہ تہتدوا، نبی دی اطاعت کرو ہدایت پا جاؤ گے۔ ہن ہدایت نبی دی اطاعت دے اندر کسے امام دی تقلید چ ہدایت نہیں۔ اور حدیث بھی ایک میرے ذہن چاہی، آقا فرماندے نے من اتانی دخل الجنہ، جن نے میری اطاعت کی تھی نا وہ ڈائریکٹ جنت چ داخل ہو گیا۔ اور جنت لبنی ہے نبی دے دروازے تو، امتی دے دروازے تو جنت نہیں لبنی۔ اور ایک اور منو قرآن دی آیت یاد آئی، اطیعوا اللہ واطیعوا الرسول اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ واطیعوا الرسول لعلکم ترحمون، نماز قائم کرو، زکات دیو، میرے رسول دی اطاعت کرو تاکہ تھوڑے تے رحم کیتا جائے۔ یہ قرآن دی واحد مقام ہے جتھے کلے رسول دی اطاعت دا رب نے حکم دیتا ہے۔ یہ دا مطلب ہے نبی دی اطاعت اللہ دی رحمت دا سبب بن دی، تے نبی دی اطاعت ہدایت دا سبب بن دی۔ آئیے میں ایک واقعہ سناواں تے اپنی بات نو ختم کراں۔ نبی دے ایک صحابی گزرے نے حضرت جلیبیب رضی اللہ تعالی۔ جلیبیب جڑے سن نا انہاں دا رنگ کالا سی، اکھاں چھوٹیاں سن تے نک جڑا چوڑا سی، مدینے چ ایڈا کالا بندہ کوئی نہیں سی۔ نبی دا ایک صحابی آیا آن کے آندا ہے اللہ رسول میں اپنی بیٹی نو تھوڑے واسطے ہبہ کرنا، یعنی میں اپنی بیٹی دا نکاح تھوڑے نہ کرنا چاہتا۔ آپ نے فرمایا مینوں ضرورت نہیں ہے، ایک میرا بیٹھا ہی پروانہ جلیبیب اینو دے دے۔ وہ صحابی سوچی پہ گیا بھی یہ کی بڑے ہیں، میں تو رشتہ لے کے بیٹی دا نبی علیہ السلام واسطے، یہ نہ کیا جلیبیب نو دے۔ فرمان لگے اللہ دے رسول وَأُشَاوِرُ مَعَ أُمِّهَا، میں اپنی بیٹی دی ماں نہ مشورہ کر لا۔ فرمایا جا کر لے، مشورہ کرنا چاہیے۔ کر گیا، بیوی نو دسیا سارا واقعہ، بیوی کہنے لگی اساں اوتھے رشتہ نہیں کرنا، کالا شاہ دا رنگ ہے، منڈیاں دا وکدا غلام ہے، نہ او دے کو کلی تے نہ جلی، تے نالے کوئی بچہ ایویں دا ہونا چاہیے کہ ساڈی بچی نہ چلدا پھردا تے سونا لگے، سانو یہ رشتہ قبول نہیں۔ یہ گل سن کے او بچی اندروں باہر آندی ہے تے آندی اماں کی کہن نہیں ہے، پتر ہے گل ہے آسا تیرا رشتہ آمینہ دے لال واسطے بھیجیا سی، انہاں نے کہا میں نہیں کرنا، جلیبیب نو دے دیو، وہ تے منڈیاں دا وکدا غلام ہے، اسی سانو یہ رشتہ قبول نہیں، تے نالے اسی خاندانی لوگ ہاں، ساڈا خاندان بڑا وڈا ہے، ایڈا حسن اللہ نے تینوں عطا کیتا۔ تے بچی کی آندی ہے ماں اتردون امر رسول اللہ، ماں اللہ دے رسول دے حکم نو ٹھکران ڈئی ہے۔ تے قرآن نہیں پڑھیا وما کان للمؤمن، کہو سبحان اللہ۔ بیٹیاں دے تے سمجھدار دے، اللہ تیاں دے تے سمجھدار دے، اللہ بہناں دے تے عزت دیاں راکھیاں والیاں، راکھی کرن والیاں دے۔ دیکھو کڈی سیانی ہے لڑکی ہے، آندی ہے اتردون امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تے نالی آندی ہے ماں وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیارۃ من امرہم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا۔
اللہ اللہ یہ گلاں ہو ہی رہی نے تے آقا فرماندے نے جلیبیب یار پتہ تے کر کے آ جائے انہیں مشورہ نہیں کیتا تے جلیبیب بھی آئے انہاں دروازہ کھڑکا کون ہے بھائی میں جلیبیب ہاں اس صحابی نے اندروں ہی آواز سنی تے اندروں ہی واپس ہو گیا دروازہ نہیں کھولے بڑھی آندی باہر کون جے نبی دی صحابیاں کون جے باہر اے ہوئی جلیبیب جدے رشتے دا انکار کرنی سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا رشتہ ساڈے کولو بیٹی دا منگدا تے آٹا نہیں او دے گھری ایک وی ڈنگ دا کچھ صلاح دے میرے تائیں اللہ اکبر کبیرہ آخ دی عورت سانو عذر نہ کائیے آخ دی عورت سانو عذر نہ کائیے جے پیجیا اینو سچے نبی الہی ہے پر رنگ دا کالا اینی بات سنائیے اور کوئی عذر سانو نائی ہن مرید بھی بول پیا مریدنی بھی بول پئی بول دے نہیں مریدنی بھی بول پئی وہ لڑکی ان کی آندی ہے لڑکی دی گل سنیا جے لڑکی کی آندی لڑکی آندی ہے ماں اس کالے ول نہ ویکھ دے بھیجن والے ول ویکھ اینو بھیجن والا کون ہے اس بھیجن والے ول ویکھ کالے ول نہ ویکھ ماں کسے دی بیٹی دے رشتے دا انتخاب کسے دا باپ کردا ہے کسے دی ماں کردی ہے کسے دا چاچا کردا ہے کسے دا دادا کسے دا نانا کردا ہے نی ماں خوش ہو جا تیری بیٹی دے رشتے دا انتخاب کیتا ہے تے پوری کائنات دے سردار محمد نے کیتا ہے بس کر اما تو ہن جان دے کالے تے گورے نیوں کم ایمان دے بس کر اما تو ہن جان دے کالے تے گورے نیوں کم ایمان دے اسی حکم تے بدے خادم نبی سلطان دے کچھ نہ آکھیے دے تائیں نکاح ہو گیا ہن اس عورت نے نبی دی گل منن والی اخیر کر دیتی ہن اگے دوسرے صحابی دا امتحان آیا اجے 2-3 دن ہی گزرے تے مدینے دیاں گلیاں چلان ہو گیا آ جاؤ میدان احد ہوئی ہن شادی نوی نوی ہوئی ہے ہن ساڈے ورگیاں دی ہوئی ہوندی کہن لگو ٹھیک ہے یار اگوں نہیں جنگ ہونی اگلے پھرے ٹر جائیں لیکن صحابی نے تلوار میان چوں کڈی ہے ایک پاسے رسول اللہ دا حکم ہے دوجے پاسے بیوی ہے تے شادی نوی ہوئی ہے تے پتہ کی آندا صحابی آندا میں تنوار دیواں میں منوار دیواں پھر کہہ دیو میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں اللہ جتھے یزدانی شہید لیٹے نے انہاں دی قبر تے کروڑا ارباں خرباں رحمتاں نازل فرما اللہ میرے یزدانی دی قبر نو جنت دا بغیچہ بنا وجد چونا دے پڑھنا کہنا میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نو وی کر کے دو کھنوار دیواں میں ایسے نبی تو وطن وار دیواں میں ایسے پھل تو چمن وار دیواں میں اولاد پہل پائی وار دیوا سنے بیویاں باپ مائی وار دیوا میں سردار جگ تو میں جگوار دیوا میں او دی جتی تو پگوار دیوا وچ جنتاں دے عجب نظارے ہون گے ماشاءاللہ پھر کہہ دیو سبحان اللہ او جانا جے نا جنت وچ جنتاں دے عجب نظارے ہون گے
اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے ودو ود نعمتاں تے لہراں بہرا ہونیاں پانی شراب شاید دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہون گے لینیاں نے نا موجاں انشاءاللہ اور جانا جنت کے نہیں بولو سے اور موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے جنتی کھاندے ون تے سونے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے کستوری نال لگے وچ گارے ہون گے پھر کہو سبحان اللہ کستوری نال لگے وچ گارے ہون گے وچ جنتاں دے عجب ایک اٹ سونے دی ہوئے گی ایک چاندی دی ہوئے گی مٹی امبر دی ہوئے گی گارا کستوری دا ہوئے گا خطاب اوتھے بھی یوسف مسروری دا ہوئے گا شان مصطفیٰ تاجدار خزر نبوت طاقت مسکن حدیث شیر مولانا عبد محمد یوسف مسروری اجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی سدا رہن والی اوتھے جوانی ہوئے گی انشاءاللہ کہو اللہ اور دی مچھی کھانا تے ایدہ کنڈا پھاس جے پیچھو مکی مارنا گئی نہیں جاندہ لیکن جنت دی مچھی تیری آنکھ نے ویکھی نہیں تیری زبان نے چکھی نہیں تیرے کنہ نے سنی نہیں پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی سدا رہن والی اوتھے جوانی ہوئے گی زیکے مچھی دے لذیذ تے کرارے ہونگے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے تے اے جڑی میں گل لگا نہ کرنا یہ پورا جلسہ ایک پاسے رکھو ود کوئی نہیں یہ سب تو ود کی کڈا سونا سما اوپر بہار ہوئے گا جدوں سونے اللہ دا دیدار ہوئے گا اور کرنا ہے نا دیدار انشاءاللہ اللہ آن گے نور دے پردے چکن گے جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دے اللہ اکبر کبیرہ آئیے کڈا سونا سما اوپر بہار ہوئے گا جدوں سونے اللہ دا دیدار ہوئے گا ویندے رب نو پہ اوتھے اے سارے ہونگے وہ ویکھنا ہے انشاءاللہ کہو کی ہویا جے جنت بہت آواز نہیں بنی دے بنی کی نواز ہوئے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ ویکھو جنت ادھر میرا ویکھو جنتی جدو جنت دے دروازیاں تے جان گے اگے فرشتے کھڑے نے آندے نے سلام علیکم ماشاءاللہ اللہ سانو اینا چوئی کر دے آمین سلام علیکم طبتم فادخلوها خالدین ادھر ویکھ لین جلیبی جاندے نے میدان احد دے اندر جاندے نے بیوی نو چھڑ دیتا ہے تے جا کے 7 کافر جہنم رسید کر دے نے خود بھی شہید ہو گئے نے آمینہ دے لال نو اینا نہ پیار بڑا میرے نبی نو دینا محبت بڑی ہے ویکھ لے رنگ کالا تے لیکن نبی نہ مل کے عظمتاں مل گئیاں اور جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چوری پھیر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے روم چین فارس سب چھڑ کے کلی سونے تے بوئے تے پا بیٹھے پسروریو نہ ہور کی لینا خدا کو لو جڑے لب حبیب خدا بیٹھے جنہاں نو آمینہ دا لال لب گیا انہاں نو دنیا دی کسے دولت دی تھوڑ
نہیں رہی پیغمبر دا صحابی ہے شہید ہو جاندا ہے تے آقا فرماندے نے جلیبیب کیتھے وے میرے پیغمبر ہوندے نے جگاں دے پیر نے نہیں کیا او دا لاشا اٹھا کے لے آؤ او لاہوریو میرے آقا خود ہوندے نے جلیبیب دی میت نو اپنے بازواں تے رکھیا تے میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے آندے نے جلیبیب ہاذا منی وانا منہ ہاذا منی وانا منہ او جلیبیب تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں تین دفعہ کیا ہے تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں جدوں یہ گل کہی ہے تے نالے آقا دے آنسو جلیبیب دے جا اللہ اکبر مکھڑے اور سینے تے ڈگ رہے نے میرے پیغمبر فرماندے نے دی قبر کڈو میدان احد دے اندر قبر کڈی جاندی ہے اے دی قبر چ جگاں دے پیر خود داخل ہوندے نے اپنے گوڈیاں نو موندا مار کے دی میت نو لاہت چ رکھیا تے ابو بکر قبر دے کنارے تے کھڑے نے آندے نے رنگ دا تے کالا سہ ساریاں چوئی نمبر لے گئے اے دی قبر تیار ہو جاندی آقا مدینے چ داخل ہوئے اے دی بیوی نو جا کے گھر ملدے نے اینو شہادت دی اے دی خوشخبری دیندے نے تے نال ہی ادھر میرے ال ویکھے نبی نے دوویں ہاتھ چک لے جلیبیب دے سین چ کھلو گئے نبی نے گورے گورے ہاتھ چکے وضحا والا چہرہ آسمان نو اٹھایا اے نگاہ اٹھی تو دعا بن گئی جھکی تو حیا بن گئی ترشی ہوئی تو ادا بن گئی نا ایڈا سونا نبی چھڈ کے پیر چھڈ کے کوجیاں دے پیچھے نسیا کر دوسرے دی بیعت تے تاں ہی کری دی ہے نا پہلا پیر چھوٹا ہے تے دوجا پیر بڑا ہے پہلا پیر کوجا جنوں ہن پڑ لگا ہے سونا ہے پر نبی جیسا سونا دے کوئی لے آؤ پھر تجھے نو بھی پڑھ لے وہ بولو دے صحیح کسے دانا حسن و جمال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا کسے دانا حسن و جمال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا اللہ اللہ جبریل کی آمد ہے ازلا تو لگ کے تے پھر جہان میں ترتی تے ویکھے بڑے سونے انسان میں کسے دانا ای ہو جیا بال ویکھیا ماشاءاللہ کسے دانا ای ہو جیا بال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا لگ دے ستارے مینو قطرے پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے کیڑی خوشبو دا کمال ویکھیا اور نبی دے پسینے دیاں خوشبوہاں اینیاں نے آئیے ذرا غور کیجئے میرے پیغمبر دے صحابی حضرت عبداللہ بن ام مکتوم کہہ دے رضی اللہ تعالی عنہ انہاں نو صحابہ پوچھدے نے نبی پاک نو کیویں لب دے ہو اللہ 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 آمینہ دے لال نو بڑی جلدی لب لیندے ہو حضرت عبداللہ بن ام مکتوم فرماندے نے نبی دے پسینے دی خوشبو ہی نہیں ہے مینوں گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے اوے نبی دا پسینہ بھی آلہ تے نبی دا مدینہ بھی بولیا جنا نبی دا مدینہ بھی آلہ اللہ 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 پھر حسان نے کی گیا ہے حضرت حسان دا خیال بھی سن لو حضرت حسان نے بڑی کمال دی وحسن من کلم ترقت عینی واجمل من کلم تلد النساء خلقت مبرأ من کل عیب فکأنک قد خلقت کما تشاء سونیا محبوبہ میری آنکھ نے تیرے ورگا سونا نہیں ویکھیا کسے آنکھ نے کسے ماں دی ککھ نے تیرے ورگا جڑیا نہیں تے نال حسان کہندے نے سونیا ہر عیب ہر کجی تو مبرہ منزہ پیدا ہوئے ہو ایویں معلوم ہوندا سی تسی اللہ دے سامنے کھڑے سو رب نو کہندے جاندے سو رب تھانو بناندا جاندا سی پوچھ پوچھ سونے کولوں رب نے بنایا ہے وہ بولو پھر کہو آمینہ دے لال نو رب نے سجایا ہے
اچھی کہو حضرت حسان دا خیال ویکھیا کسے دا نہ حسن و جمال ویکھیا آئیے ذرا غور کیجئے نبی نے اس طرح کر کے ہاتھ چکے اللہم اے عرشاں دیا ربا حضرت جلیبیب دے گھر دے اندر رزق دیاں فراوانیاں عطا کر دے مدینے دیاں انصاری عورتاں کئی دیاں نے مدینے دے اندر جدوں قید پہ جاندا سی پورا مدینہ جواں دا آٹا کھاندا سی تے جلیبیب دے گھروں ہی کھاندا سی یہ تھے آٹا کیوں نہیں مکیا رزق کیوں نہیں مکیا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ پھر مینوں کہن دیو جو لڑ لگیاں سو تر گئیاں اللہ تھانو قرآن دے لڑ لائے آمین جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کیتی تے کم کیتے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گھر کوئیاں وچ پانی میری دعوت کی ہے آؤ لوگو ٹکٹ خریدو پھر کہہ دیو آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں حنفی شافی مالکی حنبلی اوے سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے سبحان اللہ ماشاءاللہ اللہ مینوں تے تھانوں عمل دی توفیق